تے پورا سال رب دیاں رحمتاں دا نزول ہوتا ہے۔ سمجھ آ گئی یا نہیں آ گئی؟ لہذا گھر گھر جڑی نبی پاک دی محفل ہو رہی ہے نا، یہ گھر گھر رب دیاں رحمتاں تے برکتاں نو دعوت دین واسطے۔ یا اللہ ساڈے تے بھی اپنی نظر کرم تے اپنی رحمتاں تے برکتاں دا نزول فرما۔ باقی دنیا فانی، ہر انسان نے اس دنیا نو چھوڑ کے ٹر بجنا، مر بجنا تے صدا کسی نہیں رانا۔ اور کچھ لوگ والدین دے فوت ہون تو بعد انہاں دے اصال ثواب واسطے محافل دا اہتمام کریں دن اور انہاں دے اصال ثواب واسطے لنگر تقسیم کیتا ہوگا۔ یقیناً خوش نصیب اور خوش بخت نے وہ لوگ کہ جڑے اپنے والدین دے وصال تو بعد فوت ہو جان تو بعد انہاں دے واسطے دعائے مغفرت کر دین، محافل دا اہتمام کر دین، لنگر تقسیم کرنے دا اہتمام کر دین۔ یقیناً وہ لوگ خوش نصیب اور خوش بخت ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے۔ کریم آقا فرمایا یفرحون بحسناتہم، اولاد کو حکم دیتا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہ جلے تو ایڈا ماں پیو دنیا تو ٹر ونجے، ہر کسی دے ٹر ونجا۔ یفرحونا او تے دنیا تو چلے گئے، یفرحونا دا معنی خوش ہوتے ہیں، وہ انہیں تسکین ہوتی ہے، انہیں فرحت اور مسرت نصیب ہوتی ہے۔ کدوں بے حسناتہم، دنیا تے تسی کرو چنگے عمل تے تواڈی ماں پیو دی قبر وچ اس عمل دے نال خوشی ہوندی ہے۔ میں نہیں کہہ رہا، میرے محبوب نبی دا فرمان ہے۔ تو سامعین کرام، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، ماں باپ دنیا تیران انہاں دا ادب کرو، انہاں دا احترام کرو۔ حضرت موسیٰ علیہ السلام کا فرمان عالی شان ہے، آپ نے فرمایا جڑا بندہ ماں باپ دی نافرمانی کرے، ماں باپ نو نہ کرے، ناراض کرے، اس دا گناہ دا اندازہ اتھوں لا لو۔ دنیا تے جتنے پہاڑ نے انہاں سارے پہاڑاں نے اکٹھا کر کے ریزہ ریزہ کرو تے کتنا وزن بنے گا، اس بندے دے نام اعمال وچ اتنے گناہ درج ہو جان۔ سبحان اللہ۔ لہذا ماں باپ کا دل نہیں دکھانا۔ پھر حضرت موسیٰ علیہ السلام کا زمانہ سن اللہ نے ماں نو کتنی طاقت عطا فرمائی ہے۔ نبی کریم نے غلام حضرت موسیٰ علیہ السلام فرمائے دن کہ ایک دن میں سفر دے جانا، سواری کوئی نہیں، رب دی بارگاہ وچ عرض کی تھی یا رب العالمین سواری دا بندوبست فرما، گرمی شدید ہے، سفر دا آسانی ہو جائے۔ اللہ پاک دی قدرت دی آواز ہے موسیٰ میرے فلاں بندے کھول جا، میرا پیغام دیوی تیرے واسطے سواری دا بندوبست کر دے گا۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائے دن میں اپنے اس امتی کھول گیا، اللہ جی اس کامل ولی کھول گیا، جا کنو رب دا پیغام دیتا۔ اس اللہ دے ولی آسمان وال اشارہ کیتا، ایک بدل کا ٹکڑا میری بارگاہ اندر حاضر ہویا، میں سوار ہویا، اپنی منزل مقصود پہ بدل دے ٹکڑے نے اتاریا تے چلا گیا۔ میں رب دی بارگاہ اندر التجا کی تھی، اے پروردگار عالم میں نبی او ولی، اتنا بڑا مقام، اتنی بڑی شان عظمت نو کیویں عطا فرمائی گا؟ اللہ پاک فرمایا موسیٰ ادیک ضعیف العمر ماں، ادیک بڑھی ماں، اس ساری زندگی ماں نو نہ نہیں کیتی، ساری زندگی ماں دی فرما برداری اندر گزاری۔ ادی ماں جدوں ہی مسلے تے باندھی میرے اگے ہاتھ پھیلا کے آدھی اے پروردگار عالم میرے پتر زندگی وچ کدی میری کئی گل نہیں موڑی، جڑا گل میری میرا پتر کرے کدی اودی گل نہ موڑی۔ یا اللہ میرے پتر میری کدی کوئی گل نہیں موڑی، تے سونیا کرم اے کریں کہ میرا پتر اگر تیرے کولوں کوئی گل مناوے تے تو دی گل ہے نہ موڑی، میں اودی نال نہیں، میں دودی ماں دی دعا دی وجہ تو اے مقام تے رتبہ۔ لہذا ماواں بہت چنگیاں شے،
تے ہر ایک دی ماں نے دنیا تو ٹر وجہ سدا تھے کسی نے گرانا تو سامعین کرام جنہاں دیا ماما زندن او ماما دی قدر کرو ماں دا ادب کرو ماں دا حیا کرو ماں نال محبت کرو ماں دا کدی بھی دل نہ دکھاؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جتنی دیر تک ماں باپ راضی نہیں ہوں گے رب بھی راضی نہیں ہوئے گا حضرت فرید الدین نے شکر رحمت اللہ تعالی علیہ فرمایا جڑا بندہ ادب دے نال محبت دے نال باپ دی تلی باپ دی پیر دی تلی نو بوسا دے لے محبت دے نال 10 سال دی بیریا عبادت تو افضل دے اللہ نے ای عمل بڑا پسند ماں باپ ناراض کر کے بندہ عبادت کرے تیرا عبادت قبول نہیں کرے گا جرائد اللہ واقعہ کئی بار تسا سنے اسی بنی اسرائیل دا ایک بڑا عبادت گزار رب دا بڑا ہی مقبول بندہ تے ایک کوئی کمائے مانا داما ادھی زندگی تیرے نال گزاری جڑی باقی زندگی ہے میں چاہنا کہ میں رب رب کر کے گزارا تنہائی جا کے رب نو ذکر کرا تے رب نو منا ماں اجازت دیتی ماں کیا بیٹا ایک وعدہ کر کے جا کہ مہینے بعد ضرور واپس آ کے میں نو ملے گا میں نے ملن آئے گا ماں نال وعدہ کیتا تے چلا گیا جنگل دے اندر چبوترا بنایا سارا رات ساری رات تے سارا دن رب دی عبادت کریں گا مہینہ گزر گیا ماں نو ملن نہیں آیا ماں دی ممتا تڑپی تے ماں جلدی جلدی جلے چبوترے دے قریب گئی پر کیا آواز دیتی جریج جریج لیکن جریج رب دی عبادت وچ مصروف سبحان اللہ کیسے مصروف ہے اسی تے ڈھول باجے تے گانے بجانے دی وجہ تو اپنی دلی خواہشات تے گناہ تے جان دے نبی مانو آواز نہ دے سن اللہ دے محبوب نبی فرمایا کہ جریج رب دی عبادت وچ مصروف ہے مانو آواز نہیں دیتی ماں واپس آ گئی دوسرا دن گئی تیسرے دن 6 دن ماں مسلسل بن کے جریج نو آوازاں دتیاں لیکن جریج نہیں بولیا 7ویں دن ماں دی منہ چ نکلیا اتنی دیر تک اللہ انو موت نہ دیوی جتنی دیر تک کسی کجری دا منہ نہ ویکھے ایک گل کر کے ماں واپس آ گئی 2 دن گزرے تے جریج اس وقت دے بادشاہ دے سپاہی گئے نے جریج نو ہتھ کڑیاں لائیاں تے بادشاہ دے دربار اندر لے آئے جریج پوچھدا میرا گناہ کی ہے میرا قصور کی ہے میں کیوں جکڑ کے لے آئے ہو میں کیوں قیدی بنا لے آئے اور اس ٹائم سزا کمل کم کتا لائی جریج نو بادشاہ کیا تے فلا عورت دنال بدکاری کی تھی وہ دے سلسلے دے اندر تینو سزا موت ہوئے گی تیری زندگی دی آخری خواہش ہے تے دس جریج کیا اولے جریج نو ماں یاد آئی اوکے ویلے ماں تو یاد جریج نو ماں یاد آئی جریج کیا آخری خواہش ہے ماں نال ملاقات کر رہے دے جریج ہاتھ کڑیاں لا کے ماں دے دروازے تے گیا دروازہ کھٹکھٹا اندروں آواز ہے کون ہے آکھیا نہیں اماں میں جریج ماں غصے اندر آئی ماں آکھیا او جریج 6 دن میں مسلسل گئیاں تو میری گل دی آواز نہیں دیتی میں ناراضاں دروازہ نہیں کھولا گی جریج کیا اماں میں آخری بار آیا تے سائل بن کے آیا قیدی بن کے آیا ایک باری دروازہ کھول کے میری حالت دیکھ سبحان اللہ بولے ماں نے بھائی کے دروازہ کھولیا ویکھیا تے جریج ہاتھ کڑیاں وچ تے زندگی دی آخری ملاقات کرن آیا سن توجہ دے نال ماں نو اللہ نے کتنیاں طاقت عطا فرمائیاں ماں نو مل کے جلے واپس بادشاہ دے دربار جان لگا ماں نے مصلی بچھایا رب دی بارگاہ اندر گڑ گڑا کیا اللہ میں معافی مانگدی ہوں اے میرے کریم رب میرے پتر دی بے گناہی ثابت فرما تو مہربانی فرما میں راضی ہوں تو بھی راضی ہو جا جلے دربار اندر گیا اور انہوں سرائے موتی طرف لے کے جانا جرے جا کیا میں گناہگار نہیں گناہ
کوئی ہو رہے جو رہ جا کے آئے سب بچے تو پوچھ جڑا پیدا آیا اسی جو اس بچے نے نہ بولنا دی عمر چ بول کے آکھیا بادشاہ سلامت اے گناہگار نہیں اے بے گناہ ہے گناہگار دے پھلاں چلو بادشاہ کے چھوڑ سمجھ آئی یا نہیں آئی ماں دی دعا کیڑی ڈاڈی ہے اللہ دے محبوب نبی فرمایا کہ ماں دی دعا اولاد دے حق وچ انج ہر درجے رکھ دی جویں نبی دی دعا اپنے امتی دے حق وچ سبحان اللہ ایسی ماں دے دل دکھا چھوڑتے ہیں اور یاد رکھو کہ صرف ماں دی محبت ادب احترام صرف زندگی وچ نہیں مرن تو بعد بھی نبی پاک فرمایا تواڈے تے ماں باپ دے کچھ حقوق ان کے جڑے تساں دے مرن تو بعد بھی ادا کرنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک امام الانبیاء نبی پاک فرمایا وَيُسَادُونَ وُجُوهَهُمْ بَيْضَاءَ وَنَضْحَاءَ اگر اولاد دنیا دینے کا عمل کرے اولاد چنگے کام کرے اولاد دعائیں مغفرت کرے اپنے ماں باپ واسطے اے اللہ دے محبوب نبی فرمایا وَيُسَادُونَ وُجُوهَهُمْ بَيْضَاءَ اللہ قبر چ دے ماں باپ دے چہرے نو روشن فرما دے اللہ ماں باپ دی قبر دے اندر اس دی اولاد دی نیکی دی وجہ تو او دی اولاد دے چنگے کما دی وجہ تو ماں باپ دے قبر دے اندر چہرے روشن فرما قیامت دا دن ہوئے گا ایک بندہ رب دی بارگاہ پیش ہوئے گا اور جلے اللہ پاک فرمائے گا اتنیاں نیکیاں تے اتنے گناہ ہیں اللہ پاک دیاں نیکیاں زیادہ تے گناہ کم کر دے گا اور کرے گا اے پروردگار عالم دنیا دی زندگی تے گناہوں دی دلدل وچ گزار کے آیا اے پروردگار عالم دنیا دے نیک اعمال دی کیتے کوئی نہیں اے نیکیاں کیویں کرام فرمایا نہیں اللہ دی عزت دی قسم رب کریم دی آواز آئے گی اے میرے بندے تو سچ پیا کہنا باقی جلے تو فوت ہویا تیرے گناہاں دے پہاڑ تو بڑا گناہگار ہے لیکن ایک اولاد چھوڑ کے آیا ہے تیری اولاد میرے کولوں تیری مغفرت دیاں دعا کر دی رہی میں تیرے گناہ کم کردا رہا حتیٰ کہ تیرے گناہ ختم ہو گئے انہاں دیاں دعاواں انہاں دے صدقے ختم نہیں ہوتے پھر انہاں دیاں دعاواں نو میں نیکیاں دے اندر بدلدا گیا اج او دعاواں تیری نیکی دا سبب بن گئی سبحان اللہ اس کا شریف حدیث لہذا ماں باپ دے جان تو بعد انہاں دا جتنا ادب کرو جتنا حیا کرو اور انہاں دے حیا دا مطلب ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جلے ماں باپ فوت ہو ونجے نا انہاں دے فوت ہون تو بعد جڑیاں ماں دیاں سہیلیاں تے باپ دے دوست ہیں انہاں دا انجے ادب کرو جویں زندگی وچ ماں باپ دے سامنے انہاں دا ادب کریں یہ بھی ماں باپ دا ایں دے نال بھی تواڈے ماں باپ دی روح قبر وچ خوش ہو سی اور کچھ لوگ اس چیز دیتے بھی انگلی اٹھانے کہ جی بندہ مر گیا کہ مٹی ہو گیا قبر میں کوئی سراغ نہیں ہوتا زندگی واسطے آکسیجن ضروری تسی کیویں آدے ہو کہ بندہ قبر دے اندر بھی زندہ اور چہرہ روشن ہو رہے اور خوش ہو رہے یہ صرف نا ہٹ دھرمی صرف ضد ہے صرف لا علمی ہے جہالت ہے بس یہ دسو خدا قادر مطلق ہے جو چاہے کر سکتا ہے یا نہیں کر سکتا بند انڈے زندہ چوزہ نکلتا یا نہیں اس چوزے میں آکسیجن کتوں ملے 5 مہینے کا بچہ ماں دے پیٹ چونگا کہ اللہ پاک روح پیدا فرما 4 مہینے ماں دے پیٹ بچہ زندہ رہنا یا نہیں رہنا سائنس آدھی ناخن برابر بھی اگر اس رحم کو سراغ ہو جائے تو بچہ مر رہا ماں دے 4 مہینے بند رحم دے اندر اگر رب بچے نو زندہ رکھ سکتا تو وہ مالک اپنے نیک بندے نے قبر ہی زندہ نہیں رکھ سکتا یقین نہ رکھ سکتا اور سامعین کرام بھائی پرویز بڑی محبت نال سنیا ہو سکتا اللہ پاک یہ عمل قبول فرما لے ماں باپ تے دنیا تو چلے گئے اج دی محفل ہونا دینا کر دیا بھائی پرویز دی والدہ ماجدہ دینا تے اے عید کر کے اٹھو میں نبی پاک دا فرمان سنیا تیرے تے میرے لجپال نبی فرمایا بندہ جلے چنگی گل کرے بندہ جلے چنگا بول بولے اچھی گل کرے اللہ پاک اس اچھی گل چنگ فرشتہ پیدا فرماتا اے فرشتہ رب دی بارگاہ اندر حاضر ہون دا اجازت منگا اللہ پاک فرماتا میرا
فرشتیاں نال بھریا یا اللہ پھر زمین تے جاواں اللہ پاک فرماندا نہیں زمین تے بھی میرے بے شمار فرشتے تے انسان میری عبادت اندر مصروف نے پھر یا اللہ میرے واسطے حکم کیے اللہ پاک فرماندا میرے اس بندے تے فوت ہون تک ہوا دے اندر معلق رہ کے میرے بندے دی مغفرت دی دعا کردا رہو سبحان اللہ اس واسطے بولنا تے چنگا بولنا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام نبی کریم دی حدیث پاک سنو آخری حدیث تے بڑی توجہ دے نال سنیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا 7 بندے کتنے سارے بولو کتنے میں کبھی نہیں تو انتر کی تباہ کو سبحان اللہ لیکن جڑی گل میں سمجھاونا چاہنا وہ میں دلہاونا بھی چاہنا بتا کہ تو سمجھ آ گئی کتنے 7 بندے نبی کریم نے فرمایا یہ ہو جائے ہیں کہ جلے انہوں نے تسی دب کے آنے دب کے قبر ہے تے انہوں نے چہرے اللہ پاک فوراں قبلے والے پاسوں پھیر رب بڑا سخت ناراض ہو گیا اسی مردے دا منہ قبلے والے پاسے کر کے آنے ہیں کیونکہ کریم آقا اسے قبلے والے پاسوں تشریف لے آنے تے بندہ بیت کے دوروں ہی اٹھ کے بہ جائے ایک طویل بہ سے بہرحال نبی کریم فرمایا انہوں نے چہرے قبلے والے پاسوں پھیر دیتے گئے صرف یہ کچھ نہیں فرمایا کہ فرمایا فانشقوا قبورهم فإن لم تجدوها ما قلت لهم فهو باطل یہ نہیں کہ میں کوئی انجی گل کر رہا ہوں کریم آقا فرمایا بے شک ونج کے انہوں نے قبراں پھوڑ کے دیکھ لو جو میں کہہ رہا ہوں غلط نہیں بے شک قبر پھوڑ کے دیکھ لو نبی کریم فرمایا یا رسول اللہ 7 بدبخت کون ہے اور سنتے جلدی تختی لکھ نبی کریم نے فرمایا نمبر 1 شارب الخمر شراب پیمن والا جڑا دنیا تے شراب پیوے گا قبر جائے گا تے قبلے والے پاسوں چہرہ پھر جائے گا رب ناراض ہو جائے گا زندگی وچ عہد کرے کہ شراب منہ دے قریب نہیں آئے گی نبی کریم صلی اللہ علیہ وسلم کا زمانہ اقدس کریم آقا دا دور ایک صحابی فجر دی نماز پڑھدا دعا منگن تو پہلے اٹھ کے چلا بیندا صحابہ نے نبی کریم دی بارگاہ اندر سوال کیتا یا رسول اللہ فلاں صحابی دعا نہیں منگدا پہلے چلا بیندا نبی کریم نے بلا کے پوچھا کہ کیوں یہ کرے نا اس نے عرض کی تھی سونیا میرے گھر یہودی دا گھر نال پڑوسی یہودی او دے گھر سونا کھجور دا درخت لگا ہویا رات ٹھنڈی ہوا چلدی چند کھجوراں میری حویلی دے اندر گردیاں نے میں جلدی بہنا او کھجوراں چن کے یہودی نوں دینا کہ نہیں میرے بچے اٹھ کے او کھجوراں نہ کھا لیں میں اس وجہ تو جلدی اٹھ کے بہنا اور وہ کھجورا چاہ کے ساری یہودی دے دیں پڑوسیاں کا بھی خیال رکھیں کرو سبحان اللہ نبی کریم دے دل وچ انہاں بچیاں دی محبت پیدا ہوئی نبی کریم فرمایا چل تیرے گھر بھی کھجور دا درخت لائی مقدر جا کے صحابی نے نبی کریم کا کھجور دا درخت لایا ویسے تے کھجور دے درخت نو تناور بنن واسطے 10 سال دا عرصہ چاہیدا لیکن میرے نبی دے لگے ہتھاں دی برکت دی وجہ تو 1 سال وچ او کھجور دا درخت تناور بن گیا کھجوراں لگ گئیاں پکیاں تے بچے کھا رہے سبحان اللہ لیکن سال تو بعد وہ خشک ہو گیا 1 سال تو بعد کھجور دا درخت ساڈے ایمان تے یہ آدا کہ نبی پاک دے لگے ہتھاں دا کھجور قیامت دے دن تک بھی خشک نہیں ہوا لیکن نبی کریم کے زمانے دے وچ خشک ہو گیا صحابی رسول کی یا رسول تواڈے ہتھاں دا لگے کھجور دا درخت خشک ہو گیا نبی کریم تھوڑی دیر خاموشی تو بعد فرمایا او میرے صحابی یاد ایک ہڈی پئی او چا کے پھینک دے صحابی گیا ہڈی پئی چا کے بگا چھوڑی دور تے چند دناں تو بعد دوبارہ ہرا ہو گیا کھجوراں بھی لگیاں نبی پاک دی بارگاہ اندر صحابی رسول نے جا کے لگی تھی یا رسول اللہ ماجرا کیے آسوڑتی دل دی تختی تے لکھنا جوانا نبی کریم فرمایا ایک شرابی نے شراب پی تھی پھر گوشت کھادا یہ ہڈی شرابی دنوں نال لگی ہوئی اس نے پھینکی تے کانے چاہ کے تیرے درخت تے رکھی اس شرابی دی شراب دی نوسر دی وجہ تو درخت خشک ہو گیا
اندازہ لا بجے دے ڈھڈ وچ گئی خدا انجام کے اللہ اکبر شرابی شراب پی کے صرف ہڈی سٹی اس ہڈی دے اندر اگر اتنی نحوست ہے کہ نبی پاک دے لگوئے ہتھاں دا درخت بھی سڑ ونجے خشک ہو ونجے تے اس شرابی دا انجام بلا اندازہ لاؤ تو جہنم دے کیڑے گڑے وچ پھر کیوں نہ میرا نبی فرمائے خدا چہرہ قبلہ دے پاس دے عہد کرو زندگی وچ کہ کدی شراب تواڈے منہ دے قریب نہ آوے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دوسرا کون ہے آپ سن نبی کریم نے فرمایا وبائع البشر جڑا انساناں بیچے گا جڑا بچے ہوا کرے گا جڑا دنیا تے انساناں دا کاروبار کرے گا لوگاں دھوکے دے گا خدا دی انجام ہوے گا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نمبر 3 کریم آقا نے فرمایا وشاہد الزور جھوٹیاں گواہیاں دینے والا پیسے لے کے لوگوں کے خلاف گواہیاں دین والا رشتے لے کے لوگوں کے خلاف گواہیاں دین والا فجر دی نماز میرے نبی نے پڑھائی مصلی رسول سے کھڑے ہو کے میرے نبی فرمایا او میرے صحابہ یاد رکھنا شرک تو بعد میرے نزدیک سب تو بڑا گناہ کسی دے خلاف جھوٹی گواہی دینا سبحان اللہ شرک تو بعد کریم آقا فرمایا کسی دے خلاف جھوٹی گواہی دینا پتہ ہونا کہ گل ہے نہیں صرف کوئی فائدہ لینے واسطے کوئی پیسہ لینے واسطے جھوٹی گواہی دے خلاف دے چھوڑی بہت بڑا گناہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کریم آقا فرمایا النائحۃ عورت دے متعلق فرمایا جڑی عورت کسی دے مرن تو بعد خود تے نواگری کرے گی بین کرے گی ماتم کرے گی جدوں او مرے گی قبر وچ رکھو گے او دا چہرہ قبلے والے پاسوں پھر جائے کیونکہ نبی کریم جان دے آنا عورتوں گھروے قیامت مردیاں تے نواگری کریم کرن گیاں بین کرن گیاں تے ماتم کرن گیاں نبی کریم نے پہلے منع فرما دیتا کریم آقا فرمایا بین نہیں کرنے نواگری نہیں کرنی کریم آقا فرمایا من ضرب الحدود وشکر جیوبا فلیس منا جس مرد یا عورت نے کسی مردے دے اپنا گریبان پھاڑیا اپنے چہرے تے تھپڑ مارے سن لوے میں محمد امتی ہی نہیں ہے جلدی سمجھ آ رہی ہے نہیں پھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا والمحتکر ذخیرہ اندوزی کرنے والا ایک کاروباری لوگ جمع کول اناج دا جڑا کاروبار کر دے ہو چیز جمع کر لینی جلے قید پھیلاؤ لے میں گداموں بیچنی یہ انہاں تاجرہ دے متعلق میرے نبی فرمایا جدوں قبر جان گے تے پتہ چل جائے گا رب دی طرف ہو قبلے دی طرف ہونا چہرہ پھیر دیتا جائے گا رب ناراض ہوئے گا قیامت والے دن بھی اللہ پاک اس تاجر نال کلام نہیں فرمائے گا اور سن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام کو کریم آقا فرمایا وتارک الجماعت 18 شبی گزرین 18 انہوں تو بغیر جڑا بندہ جان بوجھ کے جماعت نال نماز نہیں پڑھے گا او دا چہرہ بھی قبر والی رات قبلے والے پاسوں پھر نماز تے چھوڑنی ہوتا اپن اندازہ لا لو کہ او دا کے انجام ہو سی بے نمازی دا ایک دے بارے نبی کریم کا فرمان ہے کہ جڑا نماز تے پڑھدا لیکن جان بوجھ کے لیٹ وچ پڑھدا جماعت نال نہیں پڑھدا کہ کریم آقا دا فرمان غلط ہے نہیں ہو سکتا لہذا انہاں برائیاں تو بچن دا دل وچ پختہ ارادہ کرے کسی نال تے ساڈا زور کوئی نہیں لیکن اپنی ذات تے اختیارات ہیں عقل دے کے اللہ پاک انسان اپنی ذات تک تے اختیار دیتا کم از کم انہاں گناہوں تو بچن دا ارادہ کر لو اور یہ گناہ سے چھوڑ دیتے تھے آج دی محفل دی میری گل سنن تو بعد اللہ پاک ہو سکتا میرے واسطے بھی ذریعہ نجات بنائے بھائی پرویز واسطے بھی یہ ذریعہ نجات بن جائے اور آپ بھائی پرویز دی والدہ ماجدہ بھی ہو سکتا اللہ پاک اسے وسیلے نال میں تیری وجہ تو میرے اتنے بندے تیری سالے ثواب دی محفل وچ اے گل سنی آئی تے اتنے گناہوں تو بچ گئے میں انہاں نے معاف کیتا تے تینے بھی معاف کروا سمجھ آ رہی ہے نہیں آ رہی لہذا سچی دل نال اس چیز کا ارادہ کرو اور ایک اور برائی بھی سارے معاشرے
بڑی کثرت دے نال پھیل چکی جلے اللہ پاک رحم بنایا نا رحم جہدے وچ بچہ پرورش پاوندا رحم جلے اللہ پاک تخلیق کیتا رحم عرض کیتی کہ اے پروردگار عالم میں بڑا کمزور ہاں بالکل جے نازک دیا پردہ بھئی یا اللہ میں بڑا نازک ہاں تے اے انسان جڑا نا میں پھاڑ دے سن میں چیر دے سن میں توڑ دے سن مہربانی فرما میں نہ بڑا اللہ پاک فرمایا نہیں میں تیرے نال ایک وعدہ کروں تے رب دا وعدہ بولو جھوٹا نہیں ہو سکتا رب دے وعدے ہمیشہ سچے یا اللہ کیڑا وعدہ اللہ پاک فرمایا اے رحم میں تیرے نال وعدہ کرنا کہ جس تن توڑیا میں انہوں تباہ و برباد کر دوں تے جس تن جوڑیا انہوں دنیا کی بھی عزت عطا کروں گا اور قیامت والے دھڑی بھی انہوں عزت عطا ان رحم نو توڑن دی سمجھ نہیں آئی رحم نو توڑن دی سمجھ نہیں آئی رحم دے ماں دے پیٹ سے اندر انہوں کیوں کوئی توڑے گا اس دا مطلب ہے وے بجڑے ایک رحم وچ پیدا ہوئے نا اگر وہ آپس وچ لڑ سن آپس وچ بھڑ سن آپس وچ کدوے نو برا بلا کے سن تے انجے سمجھو وہ رحم نو توڑ اور جس نے رحم نو توڑیا اللہ پاک دا وعدہ کہ میں انہوں تباہ و برباد کر کے رکھ دے ہن ذرا نظر دوڑاؤ اپنے ارد گرد اپنے گریبان جھانکیے کسی کتنیاں بہناں نال ناراض ہاں تے کتنا بھراواں نال ناراض ہاں تے کتنا دا اسی حق ماری بیٹھے ہیں کتنے ساڈا حق ماری لہذا نبی کریم دی اس حدیث کو سامنے رکھ کے رب دے اس وعدے رکھ سامنے رکھ کے یار کوئی زیادتی کر بھی نہیں نہ کسی تے رب دی رضا واسطے معاف کر نبی کریم فرمایا 5 بندے نے میں ضمانت دینا کہ انہاں رزق دی کدی کھوڑ نہ سی آج ہر بندہ رزق دی چکر وچ ہے جس کول کو وہ کسی پر میں مر گیا میرے کول تے میرے حالات ہی خراب یہ ہو گیا تے وہ ہر بندہ نا شکری آقا کریم دی گل تے سان بڑا پکا یقین ہے بندے اج جڑے بندے واکو سبحان اللہ سارے بندے ہاں تے بات تھوڑا جہا اپنے آپ نو اوکھ بھی کری انہاں دی گلاں تے عمل بھی کری نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رب دا شکر ادا کرے تے رزق دا میں محمد عربی زمان سبحان اللہ نہ شکری دا جملہ تواڈے منہ تے نہیں آنا چاہیے رات بھوکے سہ منجو تے کریم آقا دے فرمان دے مطابق رب دی نہ شکری نہ کدی بھی کسی نہ اپنے دکھ اس حوالے نال سناؤ بھئی یار رزق دی کمی ہے اے کو نہیں تے او کو نہیں فلانی شے نہیں دمکانی شے نہیں چھوڑ دے گا اور یہ جملے رب نو بڑے نا پسند ہیں جڑے سی کی دنیا دسے نہ شکری چھوڑ دے ہو رزق دی کمی نہ شکر ادا کرو رب دا جس حال وچ خوش نمبر 2 نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میری راہ تے دیسی کریم آقا فرمایا جڑا رب دی راہ تے دیسی میرے دین اسلام دی راہ تے دیسی میں محمد عربی زامنا کدی نو رزق دی تھوڑ نہ سبحان اللہ اودے دینے بھی ساڈا دل پیچھے چھکیندا رب دی راہ تے دینے بھی شیطان دا بد سارے کام تے راہ دے پہلے رب دی راہ تے دینا رب نال کاروبار کرو رب نو اپنے کاروبار دے اندر شامل فرما لو تے کدی رزق دی تھوڑ نہ نمبر 3 نبی کریم فرمایا جڑا بندہ 5 ٹائم رب دی رضا واسطے دکھاوے تے ریاکاری واسطے نہیں نمازی سداون واسطے نہیں رب دی رضا واسطے 5 ٹائم دی نماز پڑھدا کدی رزق دی کمی میں محمد عربی زامن ناس لیکن گبری اسی کو جلدی وینے سی کو دے صبر اسی 5 دہاڑے نماز پڑھ کے 6ویں دہاڑے اپنا ساری نماز 5 دنیا پڑھدا رزق ہوئی بے صبری نہیں کرنی یقین کر لو اگر یہ کام کر لو تے پھر ویکھیا اللہ پاک رنگ کے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھی گل جڑی میں جس کو گل میں یاد آئی میں چلو ساری ہی سنا چوتھی گل نبی کریم فرمایا جڑا بندہ اپنے غریب تے ناراض رشتہ دار نو صدقہ دے سی کام بڑا اوکھا ایک ہوے رشتہ دار غریب تے دعا ہوئے وہ ناراض اس تواڈے نال کو زیادتی بھی کیتی ہوئے فرض کیتا اودی وجہ تو واجب نو صدقہ دینا اودی مدد کرنی اودے بچے نوں تحفے دینے تے اودے نال محبت کرنی کم بڑا اوکھا لیکن کریم آقا فرمایا جڑا کرے سی میں محمد عربی ضمانت پہ دینا ہوں رزق دی تھوڑ سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری گل جڑی تم سوکھی ہر بندہ کر سکتا کریم آقا فرمایا جس نو رزق دی بہت لوڑ ہے نہ جڑا دا دنیا تے رزق دی کمی نہ ہوے او بندہ ان کرے مغرب دی نماز پڑھے کیڑی نماز شالی نماز پڑھ کے چٹی چادر بچھا کے اتے سونے کپڑے پائے صاف ستھرا جسم خوشبو لا کے
تے مدینے والے پاسے منہ کر کے درود شریف پڑھ کے 21 بار سورۃ کوثر پڑھے، انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ ایک منٹ وچ بھی 3 باری پڑھی ویندی ہے سورۃ، 21 باری مغرب دی نماز تو بعد، مغرب دی نماز پڑھن تو بعد چٹھی چادر گھت کے اول آخر درود شریف پڑھ کے 21 بار پڑھے، یہ عمل کرے اللہ پاک دی رزق دی تھوڑ۔ لیکن رب کو لو منگنا بھئی یا اللہ ساری زندگی اپنا محتاج رگی، کدی کسی دگے ہاتھ پھیلان دی نوبت نہ آوے۔ میں بھائی ریاض کو دس رہا ہوں، بھائی اشرف نو، کہ میں پڑھے حدیث پاک، یہ ذرا دل میں سمجھایا بھی کرو تھوڑا جا، یہ گلاں راتی سوندی والی بھی سوچیاں کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سوال کا دروازہ کھولنا منگنا شروع کر دینا، چاہے قرضے دی صورت وچ کیوں نہیں، اللہ پاک دے حبیب فرمایا اللہ دی مفلسی دا دستی کا دروازہ کھول، کدی دی پوری فوسی نہیں۔ قرضہ دینا یہ اتنا بڑی ذمہ داری ہے کہ نبی کریم فرمایا اتنی دیر تک میں جنازہ نہیں پڑھنا جتنی دیر تک یہ قرضہ آ رہا۔ شہید بھی سارے گناہ معاف، خون دے قطرے گرن تو پہلے سارے، لیکن قرضے والا گناہ معاف نہیں ہونا جتنی دیر تک قرضہ نہ دینا، اتنی دیر تک جان نہیں چھوڑنا۔ نہ جنت نہ دوزخ، درمیان وچ لٹ کے راسی ہو شہید جس دنیا کی کسی دا قرضہ دینا ایسی تے لے ہی رکھتے ہیں، اللہ خیر کرے، پیچھے اولاد دی نہیں رہتی۔ لہذا سوال کا دروازہ نہیں کھولنا، رب کا شکر ادا کرنا، تنگ دستی کے اندر بھی ہر حال کے اندر اس مالک دا شکر ادا کریں گے اور رب کبھی رزق دی کمی نہیں دے گا۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا اور التجا ہے کہ پروردگار عالم ساڈے مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمایا، جڑیاں گلاں کیتیاں اللہ پاک میں تو سارے نو صحیح مانے عمل دی بھی توفیق عطا فرمائے، اور اللہ پاک بھائی پرویز ہڑی ایک کاوش ایک کوشش اپنی بارگاہ اندر شرف قبولیت عطا فرما کے اپنی والدہ ماجدہ واسطے اس سال ثواب اور نجات ذریعہ بنائے، وما علینا الا البلاغ۔